بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے۔ تہاڈے اپنے پنجابی چینل دے نال اک نویں غزل لے کے حاضر ہویا۔ امید کرنا کہ تسی پسند کرو گے کہ اکھ جدوں دی لگی میری، اکھ جدوں دی لگی میری، اکھ نہ لگے میری اے۔ اکھ جدوں دی لگی میری، اکھ نہ لگے میری اے۔ نیندر نہ اس ڈر توں آوے، خورے رات بتھیری اے۔ نیندر نہ اس ڈر توں آوے، خورے رات بتھیری اے۔ تے میری تربت کولوں ماہی، میری تربت کولوں ماہی لنگھ کے ایہہ کی آکھ گیا؟ میری تربت کولوں ماہی لنگھ کے ایہہ کی آکھ گیا؟ ٹھڈا راہیاں واسطے بنیا، ایہہ مٹی دی ڈھیری اے۔ میری تربت کولوں ماہی لنگھ کے ایہہ کی آکھ گیا؟ ٹھڈا راہیاں واسطے بنیا، آہ مٹی دی ڈھیری اے۔ تے مینوں ویکھ کے اوس جہانے، مینوں ویکھ کے اوس جہانے ماہی فیر نہ رس جاوے۔ مینوں ویکھ کے اوس جہانے ماہی فیر نہ رس جاوے۔ ایہناں سوچاں ہبھے ویلے میری جندڑی گھیری اے۔ ایہناں سوچاں ہبھے ویلے میری جندڑی گھیری اے۔ تے مدھڑے منہ جد ڈگا یارو، مدھڑے منہ جد ڈگا یارو، اوس گلی دی نکر تے۔ مدھڑے منہ جد ڈگا یارو، اوس گلی دی نکر تے۔ کولوں لنگھدے آکھن لگ پئے، ایتھوں اٹ اچیری اے۔ مدھڑے منہ جد ڈگا یارو، اوس گلی دی نکر تے۔ کولوں لنگھدے آکھن لگ پئے، ایتھوں اٹ اچیری اے۔ تے بن گدا میں گلیاں دے وچ دھپے سڑدا رہنا واں۔ بن گدا میں گلیاں دے وچ دھپے سڑدا رہنا واں۔ جد دی اوہناں میری راہ توں وڈھ چھڈی او بیری اے۔ جد دی اوہناں میری راہ توں وڈھ چھڈی او بیری اے۔ اکھ جدوں دی لگی میری، اکھ نہ لگے میری اے۔ نیندر نہ اس ڈر توں آوے، خورے رات بتھیری اے۔